حضرات میرے نبی نے ایک دن اپنے پتر ابراہیم نے بائیں زانوں تے بٹھائے. خطیب بغدادی نے تاریخ بغداد وچ لکھیا, مولانا ملا عبد الرحمان جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ وچ لکھیا, میرے نبی نے اس طرح اپنے پتر نو بائیں زانوں تے امام حسین نو دائیں زانوں تے بٹھائے. ایک باری حضور پتر دا منہ چومدے نے تے ایک باری دوترے دا, ایک باری پتر دا تے ایک باری دوترے دا. او مدینے دے باہر ایک لوہار دی گھر دکان سی, اتھے حضور اپنے پتر نو پال دے سن. اس لوہار دی اگ تے بھٹی دی وجہ تو دیواراں تے چھت بھی کالی ہوگی, پر حضور نے اسے کالے جے مکانے چ نا ٹکھن دی کلی چ جا کے روز پتر نو گودی چ بٹھا کے پیار کرنا. او دی عاجزی ویکھ رہی. ایک باری پتر تے ایک باری دوترے دا منہ چومتے, اچانک نگاہ اٹھی تے دروازے چ جبریل کھڑے. حضور فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ, اللہ فرماندا سونے پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی؟ میرے آقا دعا ملوے کے فرما دوویں ویڑے دی رونق تے دوویں میرا خون تے میرے ویڑے دی رونق تے دل دا قرار تے اکھاں دا نور نے دوویں پیارے. عرض کی سونیا پھر اللہ کہندا جڑے تینوں پیارے ہو سانوں وی تے پیارے نے نا, تے انج نہ کریے کملی والے ایک پیارا تسی رکھ لو, ایک سانوں واپس کر دیو. میرے نبی دی اکھاں چ انج اتھرواں دی کتار جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گردے. کونین دے والی زارو کتار رو پہ کیڑا دے ماں, ایک باری پتر بل بیکھیا تے ایک باری دوترے بل بیکھیا. روگے کونین دے والی نے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ, فرمایا میرا پتر ہی لے جاؤ. میرا گیا میں رواں گا, حسین گیا ذرا روئے گی. فرمایا میں آپ رو لواں گا, میرے کولے علی روندا ویکھیا نہیں جانا. کونین دے والی دے پتر دا دل دل دے بعد وصال ہو گیا. نوجوانوں میرے آقا پتر نو گودی چ لے کے روندے رہے, کدے پتر دا متھا چوم دے نے, کدے پتر دے رخسار دے لب چوم دے نے. اے لگیا والے چپ نہیں کر دے, اے دیا لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے. ان جائیے کیڑے پاسے اے ٹر گئے دلدار دلاؤ دے. اے بدنوں چکے مہارا اجڑی پستی نظری آوے. اے کنڈ دیتی جد یارا. نوجوانوں کملی والے اپنے پتر دن دفن کر کے گھریں آئے. ادھر امام حسین بچیاں چھپے کھیل دینے. میرے آقا نے اپنے پتر دی یادیں آئی. اج پتریوں دا سینے دے نال لگ جاؤ, کملی والے بازو پھیلا لیں. فرمایا حسین آ جاؤ, نانے دے سینے لگ جاؤ, تیرے تمہیں پتر قربان کیتا آئی. حسین نے آکے نانے نو جفا ماریا, لبا دے لب رکھے کہن لگے نانا رونا, تو تے ایک قربان کیتا ہے, ویلا یار لین دے میں سارے ہی قربان کر دے. نانا تو تے میرے تو ایک قربان کیتا, حالت کربلا دا ویلا سونیا بیکھی میں تیرے تو سارے ہی قربان کر دے گا. پھر وہ ویلا آیا کربلا دے میدان, وارو واری سارے ٹرگے مڑوار حسین دا آیا. تین دن دے ترہائے سید تے ہویاں سب دیاں خوشک زباناں, پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا. پھر سارے ہی وارے, اکبر بھی گیا, قاسم بھی گیا, آن تے محمد بھی گئے. اس حسین دا کی حوصلہ سناما جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تھے, ایک بازو اوتھے ملے. جڑا کربلا دے میدان چ ویران دے بازو تے پتراں دیاں بوٹیاں پیا کٹھیاں کردا ہے. 6 مہینے دا نازک جا پتر ہوئے گلاب دے پھول نالو بھی نازک. وہ دے حلقے چ تیر لگیا تے میرے امام نے پورا زور لگا کے جدو تیر کھینچیا نا, تے ننگے جے حلقے چ تیر دے نال ساریاں رگاں بھی باہر آ گئی. اس ویلے پتر نے آخری ویلے ایک باری باپ وال ویکھیا,
امام حسین نے لاش پتر دی چوکنا تے آسمان وال ویکھ کے آکھیا ربا اب اخلا جڑے سواریاں تے بہ کے آ سکدے سن میں سواریاں تے بٹھا کے ٹورے نہیں، جڑے پیدل آ سکدے سن میں پیدل ٹورے نہیں، آ جڑا پنگوڑے چٹ کے نہیں سی نہ سکدا میں گودی چک کے لے آ کے قربان کرا دیتا۔ سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دیکھ کے میرے امام جدو خیمے چاہے نا تے نکی جی سکینہ دوڑ کے ویر نو چک لیا تے کدے خیمے چھتر جاوے تے کدے ادھر جاوے۔ سیدہ زینب فرمانی ہے سکینہ دیئے کی بھی کرنی ہے، لوگ کے کہنے لگی پھپھو اماں بڑے دن دا پیاس نہ ستا نہیں سی نا، پانی پی کے سو گیا لوری پی دینی کدھر اٹھ کے روے نا۔ میری ملت کے نوجوانوں ماں جدو اصغر دا خالی جھولا بیخ دیا نو غش آ جاتا ہے۔ میرے امام نے پتر نو گھوٹی جو اٹھایا تے فرماتے نے میں سویر دی کسی دی قبر نہیں بنائی تے میں جاندیا تیری قبر نہ بنا جاؤں۔ اپنے پتران دے منہ سویرے چم کے کمہ تے جان والے ہو کسے دے ڈے لاڈلے تے سونے تے نہیں نا جڑے حسین تے سونے تے لاڈلے سن۔ کربلا دی تپ دی رہتے میرے امام نے 6 مہینے تے پتر دی لاش رکھی، تپ دی کربلا دی رہتے جا اپنے نکی جی قبر بنائی، ایڈا سونا لال ہون قبر چ رکھن جی نہ کرے تے قبر والوے کے فرمان لگے نہیں قبر ہے حسین تیرے چے اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی۔ میرے امام نے پتر دی لاش چکے قبر دے وچ رکھ کے جدو چہرے تے مٹی پائی تے دل ہی نہ کرے، پتر دا متھا چم کے فرما دے بابا دیئے جانے قبر چ کلیاں ڈر کے روی نہ میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پہ آئے ہونا۔ میرے امام نے نکی جی قبر بنائی تھی اٹھ کے انجی جھولی جھاڑ کے مدینے بلوے کھیا، تے امام زین العابدین دی الفاظ چ تخیل حسین درز کرن تے عرض کر دینے ان التیار حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضتا فیہا النبی المحترم۔ فرما دینے حبائل جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نے میرا سلام کہیں تے میرا دھال سنا کے آکھیں سونے وعدے پورے ہو گئے تو ایک قربان کی تصیہ ویخلا میں ساری قربان کر دیتے۔ ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھ تے پٹی بن لئی کے سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا۔ واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں، اتھے ایک ذبح کرنا تے پٹیاں بن لیا تے سارے ہی ذبح کرا دیتے تے شکوا بھی نہیں کیتا۔ آسمان والوے کے باتے نہیں آکھیا جو کچھ ہوندہ ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہوندہ ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، میں ربایا رواں گل رے رسول پاک دی۔ جو سارے ٹورے تے اپنی باری آئی نا تے آپ نے خیمے چاہ کے تے جبہ پہنے سر تے دستار رکھی، آپ نے کمر چ پٹکا بندیا تے ہاتھ چ مولا علی دی ذوالفقار پکڑی نا تلوار تے سیدہ زینب قریب کھلو کے ویکھ دیا تے فرما دیا ویرہ اے دستار کیڑی آ؟ فرمایا وہ دستار جڑی پن کے نانا میں راج کرن گیا سی۔ ویرہ جبہ کیڑی؟ فرمایا حضرت امیر حمزہ دا جبہ۔ ویرہ پٹکا کیڑی؟ فرمایا ویر حسن دا پٹکا، تلوار علی دی۔ تے اکھا چتھلو تے سیدہ زینب فرما دیا رونا کیوں میں؟ فرما دینے امی دی یاد آئی ہے، اج کوئی امی دی نشانی بھی ہوندی تے میں لے کے ٹردا۔ اور ویر جدو دولے بان دینے نا تے بہنا شگنا دے گانے بان دیا۔ سیدہ زینب فرما دیا روئی نا ایک تیری نشانی میں بھی سنبھال کے رکھی ہے۔ پرانے جو صندوق کی جو سیدہ زینب کے چھٹی جی چادر تطہیر لے آکے نا تے ویر دے موڑے تے رکھی۔ فرما دیا جلدی باری امی فاطمہ دے کے گئی سی۔ اماں نے فرمایا سی جدو پتر دولا بن کے کربلا بل ٹورے تے انہیں ماں یاد ہونی ہے چادر موڑے تے میرا حصہ بھی رکھ دے۔ سیدہ زینب ویر وال وے کے متھا چم کے فرما دیا انج پہ لگنا جو میں شب اسرا دا دولا میں راج کرن چلے آئے۔ میری ملت نوجوانوں اس ویلے امام علی مقام نے سیدہ زینب دے سر دے ہاتھ رکھیا، فرمایا تو علی دی بیٹی ہے تے زہرا دی بیٹی ہے تے میری بہن ہے، میں چلے آتے اپنے پردے دا خیال رکھی۔ مدینہ تو کربلا تک میں حسین سا ہوں، کربلا تو مدینہ تک تو حسین بن جائے تے پردے دا خیال رکھی۔ تو اس زہرا دی بیٹی ہے جس زہرا دے بار دروازے دے اولے جبریل کھڑا تے نبی پاک بیٹھ کے فرمایا جبریل اندر آ جا۔
تے جبریل اولے ہو کے عرض کی کملی والا کیویں آواں ویڑے چ تیری زہرا بیٹھی ہے تے میرے آقا فرما تو انسان نہیں تو تے فرشتہ ہے تو تے آ جا تے جبریل اولے ہو کے عرض کی کملی والا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیا اپنی جگہ اس زہرا دی بیٹی نے بہن نے بھی انہوں جبھا مارے تے رو کے فرما دیا تو نیدے تے قرآن پڑھ کے 10 جامی تو علی دا پتر ہے تے ماں بھی پردہ کر کے 10 جامی میں زہرا دی بیٹی ہاں تیرا تے میرا وعدہ رہا قیامت تک ممبرہ تے لوگ بے کے کہن گے حسین ورگا شہید کوئی نہیں پر زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں میرے امام ٹرن لگے دیکھاں چچلی زینب نے دامن پکڑ لیا تے کہنے لگی تو کیوں روے تو کیوں روے بہنہ کو ویر روندے تے نہیں نہ دیکھے جاندے فرما دیا نے ویرا پتر تم بھی وارے نے پر پتر میں بھی وارے نے فرق ہے نہ تیری نسل تے جاری رہنی ہے تیرا جوندہ رہے زین العابدین پر میں تے اپنی نسل قربان کربلا چ کر کے چلی میرے تے 2 ہی سن میں 2 میں وار دیتے نہیں تے بہن دامن پکڑ کے کہنے لگی تو اجے بھی رونا ہے تو تے پتر 3 تو وارے نے پر میں تے پتر ویر تو وارے نے کہ میری تے نسل بھی نہیں ٹرنی میں نو تے قیامت تک سید پھپھو تے امی کہہ کے بلان تے مہربانی ہونا دی تو رویا کیوں ہے کیوں پھر رونا رو کے فرمان لگے میں نو نانے دی یاد آئی ہے شبیر دا علی اکبر نو میں ٹوریا قاسم نو میں ٹوریا عباس نو میں ٹوریا اور نو محمد نو میں ٹوریا ہور نو تے وہاب بن عبداللہ قلبی نو میں ٹوریا تے میری باری آئی کدے اج امی ہوندی تے تھپکی دے کے ٹور دی اج بابا علی ہوندے تے تھپکی دے کے ٹور دے کدے نانا ہوندے تھپکیاں دے میری باری آئی تے میں ٹورن والا بھی کوئی نہیں سیدہ زینب اس ویلے آئی ہاں مولا حسین رو کے فرمان لگے جد میں راج نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس برقع منہ تے پایا پکڑ لگاؤں میں گھوڑے دی آنکھیں لے چڑھی امڑی دیا جایا نوجوانوں میرے امام خیمے جو نکلا لگے کوہراؤں مچ گیا سیدہ میں پروا فرما دیا وے قاسم اٹھ پترا ویخ چاچا ٹر چلے نہیں جاندی واری چاچا نو روک لائے سیدہ حضرت لالا فرما دیا نے اٹھ وے اکبر پترا ویخ بابا ٹر چلے نہیں اٹھ وے جاندی واری بابا نو روک لائے سیدہ زینب فرما دیا وے میرے اون تے محمد وے اٹھو ماموں ٹر چلے وے ماموں نو روک لو حضرت بی بی شہربانو فرما دیا نے اٹھ بے میرے پتر زین العابدین بیمارا بے بابا جا رہے بابا روک لے نوجوانوں میرے ایمان ٹورے خیمے چکر رہا ہوں مچ گیا مڑ کے فرمایا جے رونا جدو میری سواری خالی آئی میری سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں چپ کرا دیا رو لے آجے فرمایا جدو میرے خیمے نو یا گن لگے گئی آؤ ادھوں رو لے آجے فرمایا جدوں بیڑیاں پائیاں جان گیاں ادھوں رو لے آجے فرمایا جے رون دے بڑے موقع ہونے نے فرمایا جدوں یزید دے دربار چ جاؤ گیاں
بڑے ظلم ہونے نے ادوں رو لے آ جائے جدوں مدینے جا کے نانے نو میری داستان غم سنانی ادوں جا کے رو لے آ جائے میرے امام نے سارے نو تسلی دے کے چپ کرایا فرمایا رونا نوجوانوں میرے امام ٹر دے جا رہے نالے آسمان بل ویکھ دینے فرما دینے ربا کس نو بھول سناواں اج درد دل دا سارا کون ہوے اج دردی میرا اے درد وڈا من والا نوجوانوں اج کسے دا پتر مر جائے لوگ لکھائیں دے نال افسوس کرنے ہوندے نے غریب تو غریب بھی مر جائے چار لوگ جنازے نو کندھا دینے ہوندے نے حسین دے پتر پانچے بتیجے ویر ٹر گئے نے کوئی حسین نال افسوس کرنے والا بھی نہیں کو دے پتراں نو جنازے لے چکن والے کندھے دینے والا بھی نہیں اس واسطے رو کے فرما دینے اج میرے درد ونڈاؤن والا بھی کوئی نہیں مینوں نانے دیاں یاداں پیاں آوندیاں نے اے ربا کس نو بھول سناواں اے درد دل دا سارا کون ہوے اج دردی میرا اے درد وڈا من والا نو تسلی دے دیا کہ گھوڑے تے بیٹھے گھوڑے نو محمیز لگائی وہ ٹریا نہیں ایڑی ماری نہ ٹریا گھوڑے دے کانے چ فرما لگے میں نو پتہ تو سویر دا لاشاں چک چک کے تھک گیا پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بات نو کوئی لاش نہیں چکنی پو گی ایک باری میں نو کربلا لے جو گھوڑے آسمان ور ویکھ کے عرض کی ربا ابراہیم دی باری چھری بول سکتی ہے تے میں نے تے کول زبان ہے میں نہیں بول سکتا دو گھڑیاں توفیق دے محمد دے دوترے نہ دو گلاں کرو گھوڑے بول کے عرض کی تھی سونے اصحاب کہف نہ لگے تے کتا وفادار ہو جاتا ہے میں تے ساری زندگی محمد دے دوترے تیرے قدمی لگ کے گزاری میری وفات شک نہ کری فرما ٹردا نہیں گھوڑے رو کے عرض کی تھی ٹرا کی میں ذرا ایک باری مڑ کے پیچھے تے ویکھو تیہاں والے کلیجہ پھٹ جاندے میرے امام نے انج کر کے مڑ کے ویکھے نا تے سکینہ نکے نکے ہاتھ جوڑ کے خیمے دی اوٹ وچ کھڑی ہے انہاں تیہاں نو پیواں تے بڑے مان ہوندے بڑی عید دن گزرے نا کدے غور کیتا جے بیٹی پاویں چھوٹی ہوے پاویں جوان ہوے اپنی بھابیاں تو ڈردیاں ویراں کولوں کپڑے بھی نہیں منگدیاں بڈھے باپ کولوں منگ لیندیاں کیونکہ دیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کردے اج بھی تی پلو پکڑ لے نا باپ چھڑان دے ہی نہیں یار کو بیٹی نو جھڑک مار دے تے پیو تھڑک کے اندر خبردار میری دھی نو جھڑک کوئی نہ مارے تے کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے اس ویلے تیاں تے مان پیواں دی ذات تے ود جاندے باپ دی قدر پوچھنے کسے یتیم کولو پوچھ ابو جدو چک کے پتر نو بازار چ گزرے نا تے بچے نو کھڈونے ویکھ کے انج لگدا جویں سارے بازار دے کھڈونے ہی میرے نے جڑا مگنا ابو نے ہوئی لے دینا تے یتیم نو پوچھنا سیدزادی چھوٹی جی 7 سال دی میرے امام دی لاڈلی بیٹی جڑی مدینے دی شہزادی تے جنت دی شہزادی حضرت جی اس بچی نے جنہیں کدے سفر نہیں سن کیتے مدینے ٹری تے مکے تک سفر کر کے گئے مکے ٹری تے کربلا تک آ گئے 7 محرم نو پانی بند ہویا تے روئی نہیں او دے سامنے او دے چاچے دے بازو کٹے گئے روئی نہیں او دے 18 سال دے ویر علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ دے رہے وہ روئی نہیں او دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گیاں نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگ گیا نہیں روئی کیوں نہیں روئی میرے ابو نو دکھ ہونا ہے پر جدو بابا ٹرے نا تو برداشت نہیں ہو جا چیخ مار کے وہاں دی گودی چی غش کھا کے بے ہوش ہو گئے پر جدو میرے امام دی گھوڑا ٹرن لگا نا تے انہوں ہوش آ گیا انہیں نکے نکے ہاتھ جوڑے تے خیمے دی پوڑ تے پردے چا سیدزادی کھڑ کے شکیلہ رو کے بھئی آخری بابا اجے نہ جایا جائے
سکینہ مر جائے گی عرض کر دیا بے ابا نہ جایا جائے نالے کہہ دیا بے گھوڑے آؤ میرے بابا نو لے کے نہ جائیں میرا چاچا عباس گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا تیرا قاسم گیا نہیں آیا اجے میرا اصغر بھی نہیں آیا کہہ دیے وے نہ جاویں اجے تے بابا رج کے بیکھئی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ دیئے چھپ کر جائیں جو نہیں خریدا انہیں نکے نکے ہاتھی جوڑ لائے کہن لگی بابا پردیساں میں چلے آکے دیاں نال بھی جو نہیں خریدا کہن لگی بابا نہ جایا جائے میرے امام نے فرمایا سکینہ ندیے پانی لے کے انہیں گھٹ کے جو پھوار لے آ کہن لگی بابا نہ جایا جائے چاچا عباس بھی پانی لین گئے اجے نہیں آئے بابا میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی نکے نکے ہاتھ جوڑ کے جفے مار دیئے کہن دیئے بابا کنوں آکھاں گی مدینہ کی دے نال جاواں گی میں رواں گی چھپ کون کرائے گا کہن لگی بابا کدے سینے تے سواں فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیئے مدینے دیاں گلانے کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک قبر چ میرے نال سوئے گا ہاتھ جوڑ کے کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے پھر جاندی بار دس جو یتیم کنوں کہندے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جسارے پہ آنکھ دینے سکینہ یتیموں چلی میرے امام نے سینے نال لایا فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے وہ بچہ یتیم آندائی سکینہ گھٹ کے جب مار لیا کہن لگی بابا میں یتیم نہیں بننا بابا جڑے یتیم دینے اوتے نکراں چ بہ کے روندے جنہ دے باپ مر جان او دیاں دیواراں لگی کے روندیاں نے بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں کہن لگی بابا نہ جایا جائے جنہ دیاں دے باپ مر جان اوتے بھی رکھ لے ہوندیاں نے میں کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں نوجوان میرے امام روئی جا رہے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آل سامان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہن لگی پھپھی اماں دو گڑیاں ایتھے ہی ٹھہر جاؤ بابا ویکھ لین دیں تھوڑی دیر بعد تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا نالے رو کے کہندی ہے اشالہ مرن نا اوے ویر کسے دیں تینا ہون نیمانیاں تینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ نو روندیاں چھڑ کے جا رہے فرما دے جنہ دکھاویں چین دلے پر راضی تے سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشاؤ تیرا دی رین پیارے میری ملت دے نوجوان میرے امام پوری کائنات کل کائنات اپنی لٹا کے نانا تو ٹر گئے
سکینہ نو روندیاں چھڑ کے جانا کو سوکھا سی حضرت جی میں لاہور دے ایئرپورٹ تے ویکھیا جوان بچی بے ہوش لوگ پانی پلا رہے میں پوچھا کی ہویا کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد انہیں باپ نو جاندہ وے کہ بچی بے ہوش ہو گئی سوچے انہوں تے پتہ ابو 2 سال بعد انہیں تے انہوں تے پتہ سی بابا آنا ہی نہیں او کیوں روئی ہوئے میرے امام کربلا دے میدان ہے پھر سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا میری ملت دے نوجوان سجدے چ میرے امام نے اس امت واسطے سر کٹایا کہ میرے تیرے تک نبی دا کلمہ پہنچ جاؤ امام زین العابدین جدو قیدی بن کے تے یزید دے دربار پہنچے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری امام زین العابدین نو کہنے لگا تیرا ابا جا ہار گیا تے میں جت گیا فرمایا کیویں کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا او ویکھ میرے ڈھول تے شادیانے پہ وجدے اور در دمشق دی جامعہ مسجد وچ جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرماندے نے اذان دین والیا تینوں محمد دی قسم ایتھے چپ کر جا او چپ کر گیا امام زین العابدین یزید نو فرماندے نے اے اذان وچ تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام او دے تو گل نہ بنی کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیویں فرمایا میرا بابا کو تیرے تخت لے لڑے فرمایا نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ جاوے فرمایا میرا تے ابو کسے پتھر نو ٹھوکر مارے تے انہوں تخت بنا دے یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے تو چاندہ سا مسجد دا دروازہ بند ہو جائے قرآن بند ہو جائے اسلام بند ہو جائے آپ نے فرمایا پر میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوندی رہے ہار دے اونے جنہ دا نسب العین ہار جائے مقصد ہار جائے جت دے اونے جنہ دا مقصد تے نسب العین جت جائے فرمایا تیرے ڈھولا جو شام ویلے بند ہو جانے تے تیرا تخت کل مٹ جانے ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے قیامت تک جب تک مسجد مینار چو اذان دی آواز آندی رہے گی تو ہاریا رہے گا تے حسین جتیا ہی رہے گا ڈیرا موجدین والیو جڑا تہاڈی مسجد مینار چو 5 ویلے اذان دی آواز آندی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ حسین دی فتح دا نکارا بھی ہے یزید اذان بند کرنا چاہتا سی حسین اذان دے واسطے جان قربان کر گیا اے اذان پہ دس دی کہ یزید ہار گیا ہے تے حسین جت گیا ہے کرتی ہے پیش زندہ باد کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول